وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بے شک اساں سونے توانو حوض کوثر عطا کر دیتا ہے. بس تو نماز پڑھ اپنے رب واسطے اور قربانی کر. بے شک تیرے دشمنی تم کٹے نے بے نسلے نے. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے رب العالمین نے انسان نو بنایا اور پیدا فرمایا. پیدا کرن دے بعد اے دے ذمے کچھ چیزاں لگائیاں نے. کچھ فرائض دا پابند بنایا. فرمایا دو رستے میں رب نے تواڈے واسطے بنا دیتے نے. ایک رستہ جنت والا اور ایک رستہ جہنم والا. اے کام کرو گے تے اللہ دے جنت والے رستے تے چلدے جاؤ گے. اگر رب دی نافرمانی کرو گے
رب دے احکامات اور فرائض دی پرواہ نہ کرو گے تے پھر رب العالمین تواڈے تے ناراض ہو جان گے۔ اللہ ذوالجلال والاکرام نے مسلمان مومن نو کچھ چیزاں دا پابند رکھیا ہے۔ آ ویکھو نا، رمضان المبارک دی باری آوندی ہے، تو رب العالمین نے فرمایا ہے، اللہ ذوالجلال والاکرام نے، رب العالمین نے اعلان فرمایا کہ ایمان والیو، میں رب نے تواڈے تے رمضان المبارک دے روزے فرض کر دیتے نے، تواڈے تے ہی نہیں، تواڈے تے پہلے لوگاں تے بھی فرض کیتے نے۔ بے ایانی اسی ہی طرح اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت تو اعلان کروا دیتا ہے کہ میں رب نے تواڈے تے ہی قربانی فرض نہیں کیتی، بلکہ تواڈے تو پہلے آن والے جتنے بھی انسان نے، جتنیاں بھی امتاں نے، میں رب نے انہاں تے ہی اپنے فرمان نو جاری کر دیتا ہے تے قربانیاں فرض کر دیتیاں نے۔ آؤ اللہ دے قرآن دے الفاظ دے ذرا غور کرنا۔ رب العالمین دا قرآن اعلان کردہ پیا، اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لکھ وار میں قربان ہوندا جاواں۔ آ ویکھ لے رب العالمین اعلان کر دینے پہ، اللہ فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر، کہہ دیو انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر علیہ السلام، اساں توانوں جام کوثر عطا کر دیتا ہے، تے دعا کرو گا اللہ سانو قیامت والے دن اپنے محبوب دے ہتھوں جام کوثر نصیب فرما دے، اور جیڑا ایک وارا جام کوثر پی لوے گا 50,000 سال دا دن پیاس نہیں لگے گے تے اللہ ذوالجلال نصیب فرما دیں گے۔ سبحان اللہ۔ اللہ ذوالجلال فرماندے نے انا آتیناک الکوثر فصل لربک وانحر، میرے محبوبہ اساں توانوں جام کوثر عطا کر دیتا ہے، نہر کوثر عطا فرما دیتا ہے، تے اے دے بدلے دے اندر نا میرے محبوبہ فصل لربک وانحر، تو نماز بھی پڑھ تے قربانی بھی کر، ان شانئک هو الابتر، میرے محبوبہ تواڈا دشمن، تواڈا مخالفی دم کٹ ہے، او یہ ذلیل تے رسوا ہوئے گا،
تے اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے ایک اور مقام تے گل سمجھائی ہے۔ اللہ فرماندے نے وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ۔ اللہ فرماندے نے والے کل امتن، اوے ہر امت واسطے اللہ نے قربانی نو راج کر دیتا ہے تے فرض فرما دیتا ہے۔ والے کل امتن جعلنا منسکا لیذکروا اسم اللہ علی ما رزقہم من بہیمۃ الانعام۔ ہر امت واسطے اللہ نے قربانی نو فرض کر دیتا ہے، قربانی کرن دا آرڈر کر دیتا ہے۔ لے یذکروا اسم اللہ علی ما رزقہم من بہیمۃ الانعام۔ گل سن لو، قربانی دا جانور جدوں ذبح کرنا ہے، اینو جدوں چھری پھیرنی ہے، اے دی گردن تے جدوں چھری چلانی ہے تے کسے غیر اللہ دا نام نہیں الاپنا، اودوں وی نام لینا ہے تے اپنے رب دا ہی لینا ہے۔ اللہم رزقہم من بہیمۃ الانعام۔ اس جانور دی گردن تے چھری چلاندے ہاں اپنے رب دا نام ہی لینا ہے۔ اور میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دے لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی زبان نبوت میرے آقا فرماندے نے او جانور جدوں ذبح کرنا او قربانی دا جانور ہوئے تے تد وی یا عام دناں دے اندر جانور ذبح کرنا ہوئے تے تد وی میرے آقا فرماندے نے تکبیر پڑھیا کرو، چھری چلاندیاں پڑھیا کرو، بسم اللہ واللہ اکبر، بسم اللہ اللہ اکبر۔ اے کلمات پڑھ کے جانور ذبح کرو گے تے اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے او جانور ذبح ہو جائے گا، تواڈے واسطے حلال ہو جائے گا۔ تے ایک بڑے ادب نال تے بڑے احترام نال تانوں ایک گل نہ سمجھا جاواں چاندیاں آ ویکھو نا پورا قرآن قربانی دا جانور تسی ذبح کر دے ہو یا عام دناں دے اندر جانور بندہ ذبح کردا ہے او دے تے بسم اللہ اللہ اکبر نہیں پڑھدا یا بسم اللہ واللہ اکبر اے نہیں پڑھدا، سورت آل عمران پڑھدا ہے، سورت بقرہ دی تلاوت کردا ہے، آندا قرآن پڑھنا بڑی نیکی ہے، بڑے اجر و ثواب دا کام ہے۔ اور جناب او تے مختصر الفاظ نے، تسی انج کرو سورت بقرہ پڑھ لو، آل عمران پڑھ لو، سورت انعام پڑھ لو، سورت یاسین پڑھ لو یا کوئی اور سورت تبارک اللہ دی پڑھ لو، اور پورا قرآن پڑھ لیندا ہے تے گردن تے چھری چلاندا ہے۔ ایمان نال دسو جانور ذبح ہو جائے گا، حلال نہیں ہو سکتا۔ اللہ اور کیوں قرآن پڑھنا اے اجر و ثواب دا کام ہے، قرآن دی تلاوت کرنا اے تے نیکی تے اجر و ثواب دا کام ہے۔ قرآن دا ایک حرف پڑھیے تے 10 نیکیاں لب جاندیاں نے، سبحان اللہ۔ اور جانور ذبح کر دیاں پورا قرآن پڑھ دیتا ہے تے جانور حلال نہیں ہویا، اے حرام ہو گیا ہے۔ کیوں گل کی ہے اصل دے اندر گل اے وے
جانور ذبح کردے ہیں اے میرے محبوب پیغمبر دا طریقہ نہیں، اللہ دے پاک پیغمبر دی سنت نہیں۔ جانور ذبح کردے ہیں قرآن پورا پڑھنا اے میرے پاک پیغمبر دے طریقے کار تو ثابت نہیں، آپ دے سنت تو ثابت نہیں۔ او ساتھیو مینوں بے ادب کہہ لے جو مرضی کہہ لے، میری دعوت رب دے قرآن دی دعوت ہے، میرا پیغام میرے پاک پیغمبر علیہ السلام دے فرامین دی دعوت میری پیغام تے میرا اعلان ہے۔ او لوگو گل ادب نال سمجھاواں، گل ذہن وچ پاواں، کل ساتا کیتا جاندا ہے، جناب ویکھ لے 10واں کیتا جاندا ہے، لو جی قرآن ہی تے پڑھیا جاندا ہے، اے کیڑا نجائز کم ہوندا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، ہر جگہ قرآن پڑھنا نیکی نہیں جے بندا، ہر جگہ قرآن پڑھنا اے شریعت دی خلاف ورزی بن جاندی ہے۔ اللہ جانور ذبح کر دیا پورا قرآن پڑھے تے حلال نہیں ہوندا، میرے نبی دی سنت دے مطابق اگر ذبح کرے انہیں کلمات آکے بسم اللہ واللہ اکبر، اینا کہہ دے بسم اللہ اللہ اکبر، تے جانور ذبح ہو جاندا ہے، جانور حلال ہو جاندا ہے۔ سبحان اللہ، اس واسطے رب العالمین دا قرآن اعلان کردہ پیا، فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَىٰ مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ۔ اے تے سپارہ 17 میں تے سورت دا نام سورت حج، پتہ چلیا ہر امت دے اندر قربانی دا رواج ہے سی، ہر امت دے اندر اور قربانی جیڑی ہے اللہ ذوالجلال نے ہر امت نو پابند کر دیتا ہے۔ آؤ نا ایک اور قرآن دا مقام سن لو، اللہ ذوالجلال دے بڑے پیارے نبی نے جنہ دا نام جناب حضرت آدم علیہ السلام، ابتدا تے ہی نظر پا لو نا قربانی اتھو ہی لگی آ رہی ہے۔ اللہ فرماندے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يَتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ۔ بابا جی آدم علیہ السلام دے دو بیٹے حبیل تے قبیل نے، سبحان اللہ، انہاں نے اپنی قربانیاں پہاڑ تے رکھ دتیاں نے، تے جی دی قربانی اگ ساڑ جاندی ہے او دی قربانی قبول ہو جاندی ہے۔ اوے امت مصطفیٰ کنی تہاڈی رب نے شان بنا دیتی ہے، قربانی کر دیو تے گوشت تسی کھاندے ہو، رب تانوں اجر و ثواب عطا کر دیندے نے، اللہ اجر و ثواب عطا فرما دیندے نے۔ پہلیاں امتاں دے اندر ایک قربانی آگا آندی جی دی قربانی نو ساڑ دیندے سمجھیا جاندا قبول ہو گئی ہے، جی دی قربانی نو نہ ساڑ دیا کہ سمجھیا جاندا کہ قبول نہیں کیتے گئے۔ امت مصطفیٰ تے اللہ دا کتنا احسان ہے، اور خود گوشت
گوشت کھاندے ہو اللہ تانوں اجر و ثواب عطا فرما دیندے نے رب تے صرف نیتاں ویندے نے اللہ تے صرف تواڈے دل ویندے نے انہاں دے دل کیسے نے انہاں دے دلاں دے اندر تقوی تے پرہیزگاری بھی ہے کہ نہیں انہاں نے قربانیاں رکھیاں نے تے چھوٹے دی قربانی نو اگ ساڑ جاندی ہے کھا جاندی ہے تے وڈے دی قربانی قبول نہیں کیتی گئی آخر کار اے وڈا حسد دے اندر آ جاندا ہے اللہ فرماندے نے کا فرمایا بلا من احدہما ولم یتقبل من الاخر قال لا اقتلنک قال انما یتقبل اللہ من المتقین اور تیری قربانی قبول ہو گئی ہے تے میری قبول نہیں ہوئی میں تینوں قتل کر دیاں گا میں تینوں جانو ہی مکا دیواں گا اللہ دعا کرو اللہ سانو حسد جیسی بیماری تو بچا کے رکھے اے جس گھر وچ داخل ہو جاندی ہے اے گھر ہی اجاڑ کے رکھ دیندی ہے حسد نہ کرے انکر رشک کرے انکر حسد کرنا اے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اوے حسد نیکیاں نو انج کھا جاندا ہے جویں سکی لکڑی نو آگ کھا جاندی ہے اللہ تے چھوٹا کہن لگا لئم بسط الی یادک لتقتلنی ما انا بباسط یادیا اور میرے بھائی جان میں تیرے سامنے ہاتھ بھی نہیں چکاں گا میں تیرے سامنے کوئی گل بھی نہیں کراں گا کیونکہ تو میرا وڈا بھرا ہے تے سیانے آندے نے اور وڈا بھرا باپ دی جگہ ہوندا ہے تے سونیاں چھوٹیاں نو وڈیاں دا ادب کرنا چاہیے چھوٹیاں نو وڈیاں دا احترام کرنا چاہیے تے چھوٹیاں نو وڈیاں دا ادب تے وڈیاں نو وی تے سوچنا چاہیے اے میرے پتراں بجا نے اے میرے بیٹیاں جیسے نے اللہ پتر لڑ وی پے تے ماپے تھوڑی دے ناراض ہوندے نے پھر اپنے بیٹیاں نال راضی ہو جاندے نے یار وڈیاں دا حق بندا چھوٹیاں تے شفقت کر تے چھوٹیاں دا حق بندا وڈیاں دا ادب کرنا وڈیاں دا حیا کرنا اللہ میں قربان جاواں میں صدقے جاواں تے چھوٹا کہن لگا بھائی جان میرا قصور کی ہے انما یتقبل اللہ من المتقین میرا اے دے وچ قصور کی ہے میرا گناہ کی ہے اللہ تے انہاں دیاں قربانیاں قبول کردے نے جنہاں دے دل وچ رب دا ڈر بہتا ہوندا ہے جنہاں دے دل وچ رب دا ڈر بہتا ہوندا ہے اللہ انہاں دیاں قربانیاں قبول کردے نے یعنی جناب آدم نبی دے دور اندر بھی قربانی ہے سی آؤ نا اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام رب دے پیارے نبی نے انجیل دے اندر لکھیا کہ جناب عیسیٰ علیہ السلام دے دور دے اندر بھی قربانی ہے سی انجیل وچ لکھے آئے کہ تسی قربانی دا جانوار لے کے اینو قربان گاہ دے اندر میدان دے اندر لے کے ٹر جاؤ تے قربانی دے جانوار نو ذبح کرن دا ارادہ کر لو تے تانوں یاد آوے کہ میرا بھرا میرا بھائی میرے تے ناراض ہے تے فوراً قربانی دے جانوار نو چھڈ کے اپنے بھرا نو جا کے راضی کر لو تے پھر قربانی دا جانوار ذبح کرو اللہ تہاڈی قربانی نو قبول فرما لیں گے امت مصطفیٰ ذرا
تسی بھی غور کرو اج قربانی تے لاکھ 1.5 2 لاکھ 5 لاکھ دی ایک قربانی کردا پیا اے اللہ میری توبہ اے قربانی بڑا سونا جانور خریددا ہے اینو ذبح کردا ہے اینو جناب تقسیم کردا ہے اے دے گل وچ مالے پاندا ہے ویڈیو بناندا ہے اینی اعلی قربانی میں ذبح کرن ڈیا واں میں اینے پیسے خرچ کرنا واں پیا اس قربانی دا فائدہ ہی کی ہے جیڑی قربانی کرنا پیا تے تیرے سکی ماں تیرے تے ناراض ہے تیرا باپ تیرے تے ناراض ہے ماں جمی پینو کئی دن ہو گیا نے اینو بلا نہیں برداشت نہیں کیتا اور قربانی دا کی فائدہ ہے تے تیرا مسلمان بھرا تیرے تے ناراض ہے اس واسطے میرے بھائی میرے برادر قربانی دے جانور خریدے جا رہے نے کئیاں نے بعد وچ خریدنے نے اللہ خیر خیر نال قربانیاں کرن دی توفیق عطا فرما دے اور رب دا واسطہ دے قربانی دا جانور خریدن تو پہلے قربانی دا جانور ذبح کرن تو پہلے اپنے ماں جمے بھراواں نو راضی کر لے اپنی امی نو راضی کر لے اپنے ابو نو راضی کر لے اپنے ساتھی نو اپنے تے راضی کر لے بلکہ میں ایک قدم اگے جاں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ آپس وچ ناراض ہوندا ہے آپس وچ لڑیا رہندا ہے 3 دن تو زیادہ ناراضگی رکھنا جائز ہی نہیں ہاں اے بندہ ناراضگی رکھ سکتا ہے اے نماز نہیں پڑھتا جب تک نمازی نہیں بنے گا میں دے نال بول چال ہی نہیں رکھ سکتا اے اللہ دیاں حدود نو کراس کردا ہے رب دی بغاوت کردا ہے تے میں اونی دیر تک اے دے نال بولنا نہیں جب تک قرآن دی تلاوت نہ کرے اللہ دے حکمات دی پابندی نہ کرے اے تے ناراضگی جائز ہے جیڑی رب واسطے تے رب دے نبی واسطے ناراضگی کیتی جائے اللہ اگر بندے نو اے رب دی رضا واسطے اللہ دے رسول واسطے ناراضگی نہیں رکھدا اپنی انا دی خاطر ناراضگی رکھدا میرے آقا فرماندے نے جیڑا 3 دن تو زیادہ ناراضگی رکھدا ہے تے بول چال منقطع کر دیندا ہے میرے آقا فرماندے نے اللہ نے او دے تے اگ نو حلال کر دیتا ہے توبہ اللہ میری توبہ میرے بھائی میرے برادر او دا کوئی اعمال ادوں تک رب دے دربار وچ پہنچدا ہی نہیں جب تک بندہ صلح نہیں کر لیندا جب تک آپس دے اندر بول چال قائم نہیں کر دے اس واسطے پروانے قرآن دے گل سمجھن والی اے وے قربانیاں کرو جی کرنیاں چاہیدیاں نے پر رب دا واسطہ دے قربانی کرن تو پہلے جڑے ناراضگیاں نے انہاں نو ختم کر دیو اللہ تواڈیاں قربانیاں نو شرف قبولیت عطا فرما دے گا اے تے جناب عیسیٰ علیہ السلام دے ذات گرامی میں قربان جاواں ایک اور اللہ دا بڑا پیارا نبی ہے جدا نام ہے جناب خلیل علیہ السلام اللہ دے نبی جناب خلیل علیہ السلام نو خواب ہوندا ہے ایک دن بھی خواب آیا دوجے دن بھی خواب آیا تیجے دن بھی خواب آیا کہ میں اپنے بیٹے اسماعیل دی گردن تے چھری چلا رہا ہاں تے اپنے بیٹے دے کول آ جاندے نے تے قرآن آندا ہے فلما بلغ معه السعي قال يا بني انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری
قال یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ باپ آیا بیٹے کول تے آ کے آندا میرے پترا میں خواب ویکھے آئے میں تیری گردن تے چھری چلانا وا پیا، دس خان اے دے وچ تیری کی مرضی ہے، اے دے وچ تیری کی مرضی ہے؟ تے بیٹا نا بیٹا اے دعا کرو اللہ ساڈیاں اولاداں نو انج دا بنا چھڈے، انج دا اللہ ساڈیاں اولاداں نو بنا دے وے۔ جناب ابراہیم علیہ السلام نے تے بیٹے نو آندے نے یا بنیا یا بنیا اے میرے پتر گل سن لے، میں خواب اندر ویکھے آئے میں تیری گردن تے چھری چلانا وا پیا، دس تیری مرضی کی ہے؟ تے بیٹا نا بیٹا آندا ابو جی یا آبا فعل ما تؤمر، ابو جی جو رب والو حکم ملے آئے کر گزرو، اللہ نے چاہیا تے مینوں صابراں وچوں پاؤ گے۔ اور ایک تے اے بیٹا اسماعیل ہے تے ایک پاسے رب دا نبی ہے جناب نوح علیہ السلام نے، او وی تے رب دے نبی نے نا، ایک پاسے نبی نوح دا بیٹا ہے کنعان دا ماں میں اللہ دے نبی جناب نوح علیہ السلام کشتی تیار کر دینے پہ، قوم والے مذاق کر دینے پہ، آخر رب دا عذاب آ جاندا ہے۔ اللہ فرماندے نے وقال ارکبوا فیہا بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور الرحیم وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي مَوْجٍ كَالْجِبَالِ وَنَادَى نُوحٌ ابْنَهُ وَكَانَ فِي مَعْزِلٍ يَا بُنَيَّ ارْكَبْ مَعَنَا وَلَا تَكُنْ مَعَ الْكَافِرِينَ۔ اور میرے پترا آ میری کشتی میں سوار ہو جا تے پترے نا کافر اللہ دا نا فرمان ہے۔ اور اے تے آندے ہو نا چنگیاں وچوں مندے تے مندیاں وچوں چنگیاں وچوں مندے تے مندیاں وچوں چنگے ہو ہی جاندے نے۔ اللہ بعض اوقات نے بابا بھی نیکے باپ بھی نیکے ماں بھی بڑی نیکے تے پتر رب دا نا فرمان ہو گیا ہے، اور جس پتر نو ماں باپ نے منگ منگ کے لے آئے اج دنیا تے آیا جوانیاں چڑھدا پیا تے ماپے پریشان نے تے بد دعا کر دے نے اللہ کردا تو جمدا ہی نہ جمدا ہی مر جاندا۔ میرے بھائی میرے برادر ایسیاں وی اولاداں نکمیاں نکل آندیاں نے، ماپے انہاں دے نا جمن دیاں دعاواں بد دعاواں کر دے نے پے۔ دعا کرو اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا چھڈے۔ جناب نوح علیہ السلام اعلان فرما رہے ہیں آندے نے میرے پترا آ میری کشتی دے اندر سوار ہو جا تے بیٹا ناند ہے کا اللہ سا آوی اعلان جبلی یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج وکان من المغرقین۔ آپ پترا کشتی میں
سوار ہو جا، آندا اینو میں کشتی وچ سوار نہیں ہوواں گا، میں پہاڑ دی چوٹی تے چڑھ کے اپنے آپ نو بچا لواں گا۔ تے جناب نوح علیہ السلام فرماندے نے اور رب دے عذاب کولوں اج تینوں کوئی نہیں بچا سکدا، آ میری کشتی وچ سوار ہو جا، گلاں باتاں کر دینے پے تے بیٹا نہیں مندا، رب دا عذاب آ جاندا ہے تے سارے تباہ ہوندے نظر آ رہے نے، جڑے کشتی دے اندر سوار نے انہاں دے علاوہ سارے غرق ہو رہے نے، تے آخر باپ نا آندے نے پتر کا پتر ہو جاندا ہے تے ماپے کو ماپے نہیں ہوندے، باپ تے باپ ہی ہوندا نا، دعا کر دے نے رب کولوں، آندے نے ونادا نوح ربہ وقال رب ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین۔ اور پتر بھاویں زمانے دا کندا ہوئے تے ماپیاں کولوں تے نہیں نہ چھڈیا جا سکدا، پتر بھاویں جتنا مرضی نکما ہوئے ماپے تے جانا قربان کر دینے، دعا کر دینے اللہ میرے پتر نو بچا لے، اللہ فرماندے نے میرے نو اے تیرا ہے ہی نہیں، اللہ میرا خون میرے اہل وچوں میرے خاندان وچوں، اللہ فرماندے نے میرے آپے آ رہا میں خون نہیں ویندا، میں اپنا قانون ویندا واں، اے تیرا ہے ہی نہیں، اس بدبخت واسطے آئندہ بھی دعا نہیں کرنی، اللہ ادھر اے وی تے بیٹا نا رب دے نبی دا، اور جیڑا رب دے نبی دا بیٹا کنان تے اپنے باپ دی نافرمانی کردا پیا، سبحان اللہ۔ تے دوسری طرف جناب خلیل علیہ السلام دا پتر جناب اسماعیل علیہ السلام نے اے میرے پتر مینوں خواب آیا میں ذبح کرنا وا بیا، تے بیٹا آندا یا آبا تفعل ما تؤمر، اللہ ساڈیاں اولاداں نوں وی انج دے بنا چھڈے، ابو جی جو حکم ملیا کر گزرو، اللہ نے چاہیا تے صبر کرن والیاں وچوں پاؤ گے۔ جناب خلیل علیہ السلام تیاری کر لئیے لے کے ٹر پیانے تے فرماندے نے بیٹا اپنی امی نو نہ دسی، ماواں دا دل تے باپ دی نسبت رب نے نرم بنا دیتا ہے، افضا اللہ ٹر پیانے تے میدان عرفات اندر جاندے نے تے جان کے باپ ہے نا آندے نے پترا میرا دل کیویں کرے گا، آخر میں باپا بندہ ڈولی دے جاندا نا، یار کدے منظر نہیں ویکھیا جے منڈی جاندے ہو نا قربانی دا جانور خریدن واسطے، جانور خریدتے ہو بکرا چھترا لیلا دمبا خرید کے انہوں گھر لے آن واسطے ٹور دیو تے ٹور دائی نہیں، ایک نے اگوں پڑیا ایک نے پچھوں لتاں چکی آنے تے سائیکل بنا کے لے آ رہے نے، گھر لے کے آندے نے بڑا مشکل، اینو گھر لے کے آندے نے، اینو دانا پاندے نے، اینو چارہ پاندے نے، پٹھے پاندے نے، اینو ونڈا پاندے نے، 2-4 دن گزرن دے بعد نا اور جیڑا بکرا چھترا لیلا منڈیوں خریدیا تے ٹردا نہیں، اللہ دی قسم اوہی بکرا چھترا لیلا مالک اگے اگے تے بکرا پیچھے پیچھے، بکرا پیچھے پیچھے جا رہا ہے، قربانی دا دن ہوندا ہے، اینو جناب محبتاں کردا ہے، جویں جویں ذبح کرن دا ویلا قریب ہوندا ہے، ایک نظر چھترے وال پاندا ہے، ایک نظر بکرے وال پاندا ہے، نالے اکھاں ڈل پیندیاں نے، اے میرے نال پیار کرن والا مینوں کیویں چوری پھیراں گا، اور یار ویکھ لینا آندا او ساتھیا میں اجازت دینا میں
اکھاں پرے کر لواں گا تے تو چھری پھیر دیویں تکبیر پڑھ دیویں میرے والوں اجازت ہے لوکی آندے نے گل کی اپنے ہاتھ نال ذبح کرنا اے تکبیر پڑھنا بڑی نیکی دا کام ہے تے اجر و ثواب دا کام ہے آندا منیا پر اے میرے نال گج بڑا گیا محبت بڑی کر لئیے میرا دل نہیں کردا میں دے گردن تے چھری چلا لاں یار 5-7 دن 10 دن 20 دن مہینہ جی دے نال محبت کیتے آ او دی گردن تے چھری چلانا گوارا نہیں کردا واہ میرے خلیل میں تیری عظمت تو قربان جاواں تے لکھ وار صدقے جاواں رب نے 90 سال دی عمر دے اندر بیٹا عطا فرمایا منگ منگ کے لے آئے تے اللہ فرماندے نے میرے خلیل میرے راہ وچ قربان کر دے تے سی نہیں کہتے اپنے بیٹے دی گردن تے چھری چلا دیتی ہے فرمایا ابو جی اپنی آنکھاں تے پٹی بن لو شاید کہ محبت غالب آ جائے پٹی بن لئیے تے فرماندے نے ابو جی گھر جاؤ تے میری امی نو میرا سلام آکھے آجے میری ماں نو میرا سلام کہہ دے آجے ماں دے دل رب نے بڑے نرم بنا دیتے نے تے ماں پوچھ دیئے ابراہیم میرے لخت جگر نو کتھے لے کے جا رہے ہو فرمان دے نے اللہ والیے بس اسی آ رہے ہیں پریشان ہون دی ضرورت نہیں ابو جی میری ماں نو میرا سلام کہہ دینا انج گردن تے چھری چلان دے نے چھری نہیں چل دی چھری نہیں کٹ دے بار بار پتھر تے مار دے نے لکڑی تے مار دے نے چھری لکڑی کٹ دین دیئے پر اسماعیل دی گردن نہیں کٹ دے اللہ فرمان دے نے جبریل جی جی رب جلیل کی آڈرے فرمایا میرے جبریل جانا میرے ابراہیم تیس دے اندر آگانے جا جنتی دنبا لے کے جا تے جا کے اسماعیل دی جگہ تے لٹا دیں اسماعیل نو تھلیوں کاٹ لیں او دی جگہ تے اے جنتی دنبا اینو لٹا دیں تے اللہ ذوالجلال والاکرام دے آرڈر نال جنتی دنبا لٹا دیتا گیا ہے چھری چلان دے نے چھری چل جان دی ہے اکھاں کھولیاں تے اسماعیل کھیلن ڈالنے پریشان ہو گئے پتہ نہیں میں کامیاب بھی ہویا کہ نہیں اللہ فرمان دے نے قد صدق در رویا او میرے ابراہیم پریشان نہ ہو تو کامیاب ہو گیا ہے میں تے نیتاں وینا میں دل وینا اللہ میرے بھائی میرے برادر او قربانی ہر دور اندر رہی ہے قربانی ہر امت دے اندر ضروری ہے تے آؤ نا ذرا سن لو میرے تے تواڈے پیر و مرشد آمنہ تے لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے ولو کروڑوں درود و سلام دیاں اللہ بارشاں نازل فرمانا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے اوے قربانی سنت یا فرض ہے اس چیز تے بھی ذرا اپنی دل دماغ نو حاضر کرنا آمنہ دے لال علیہ السلام دے امت کہلانے والا جیڑا بندہ صاحب حیثیت جیدے کل طاقت موجود ہے او دے واسطے قربانی ضروری ہے قربانی فرض ہے جی میں زور دی نماز فرض ضروری نے جی میں عصر دے 4 فرض ضروری نے جی میں مغرب دے 3 فرض ضروری نے جی میں عشاء دے 4 فرض ضروری نے فجر دے 2 فرض ضروری نے اور جیڑا بندہ صاحب استطاعت طاقت رکھدا ہے او دے واسطے قربانی کرنا ضروری ہے ہن پہلی گل صاحب حیثیت بندہ کون ہے اسی آنے اسی
اسی تے مقروض ہاں اساں قرضہ لیا اسی قربانی کیویں کر سکنے ہاں بچے بھکھے مر جان گے اور سونیا غور کر لے بچے دی شادی کرنی ہوئے بچی دا نکاح دینا ہوئے تے لکھاں روپے خرچ کر دیندے ہو تے قربانی دی واری ہوندی ہے تے مقروض بن جاندے ہو میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے نمبر 1 حدیث نمبر 1 میرے آقا فرماندے نے جیڑا بندہ طاقت ہوندیاں قربانی نہیں کردا اونوں حق ہی حاصل نہیں کہ عید پڑھن واسطے عیدگاہ دے اندر آ کے عید پڑھے اونوں حق ہی حاصل نہیں یعنی مسلماناں دی عیدگاہ دے اندر شامل نہیں ہو سکدا اور قربانی کرنا فرض ہے قربانی کرنا ضروری ہے اگر صاحب حیثیت ہے ایک بندہ محنتاں کردا ہے مزدوریاں کردا ہے کوششاں کردا ہے تے اپنے گھر دے اخراجات تو زیادہ اے دے کول پیسے بچ جاندے نے محنت تنخواہ دے باوجود تے او دے تے قربانی ضروری ہے اے گل بھی ذہن وچ بٹھا لو قربانی اے بندہ قرض لے کے بھی کر سکدا ہے اگر بندے نوں اے یقین ہوئے کہ میں قرض اتار دیاں گا میں قرض اتار سکنا وا تے قرض لے کے بھی قربانی کرنا جائز ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام عید دی نماز پڑھ کے تے اللہ دے پاک پیغمبر تشریف لے جا رہے نے ایک نبی پاک دا صحابی عرض کردا سونیا میں تے صبح صبح ہی قربانی ذبح کر دیتی ہے ایندا گوشت بنا کے لوکاں وچ ونڈ دیتا ہے غریب کھان گے تے دعاواں دین گے میرے آقا فرماندے نے او میرے صحابیا او رب دے دربار وچ تیری قربانی قبول نہیں دے ہوئے عام صدقہ ہو جائے گا انج کرنا پہلے نماز پڑھ تے پھر قربانی کر نماز تو پہلے کیتی گی قربانی رب دے دربار وچ قبول ہی نہیں ہوندے اور جے قربانی سنت ہوندی واجب ہوندی فرض نہ ہوندی طاقت ہوندیاں تے میرے پاک پیغمبر کدے بھی نہ آندے کہ دوبارہ قربانی کر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او صحابیا دوبارہ قربانی کر پہلے نماز پڑھ تے پھر قربانی کر یعنی صاحب حیثیت بندے تے قربانی ضروری ہے کئی بندے آندے نے لے قربانی جو کرنی ہے 1 1.5 2 لاکھ 3 لاکھ دا جانور خریدنا ہے او قربانی دے پیسیاں نال کسے دی دھی بہن او دا نکاح کروا دیو او دے اخراجات برداشت کر لو غریباں وچ ونڈ دیو تے اجر و ثواب مل جائے گا ہاں اے کام کرنا چاہیے پر سونیا قربانی نہ کرے گا تے رب دے دربار وچ مجرم ٹھہرے گا اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اور قربانی دا جانور اکھو کانا نہ ہوئے لنگڑا نہ ہوئے اتنا کمزور نہ ہوئے کہ او دیاں ہڈیاں ہی نظر آن لگ جائیں تے میرے آقا فرماندے نے قربانی دا جانور جیڑا دوندا ہونا ضروری ہے دوندا ہونا کئی بندیاں دے ہتھاں دا جم ہے سال پورا ہو گیا ہے اے تے جائز ہے او چھترا ہوئے بکرا ہوئے لیلا ہوئے دمبا ہوئے بچہ ہوئے گائے ہوئے اونٹ ہوئے اور جیڑا بھی جانوار ہوئے جب تک دوندا نہیں ہوندا قربانی ہو سکتی او دی قربانی نہیں ہو سکتی ساڈے استاد محترم استاذ الاساتذہ مناظر اسلام حضرت مولانا عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرمانا او فرمایا کرتے سن جانوار دی عمر پاویں بابا جی آدم جنی کیوں نہ ہو جائے جناب نوح نبی دی عمر جیسا اے جانوار انی عمر کیوں
نہ پال ہے، اور جب تک دوندا نہیں ہوندا قربانی ہو سکتی، قربانی نہیں ہو سکتی۔ اس واسطے ان مسائل کا خیال رکھنا چاہیے۔ باقی انشاءاللہ الرحمن آئندہ خطبہ جمعہ دے اندر میں باقی مسائل دی وضاحت کراں گا۔ اللہ منو تے توانو اپنا قرآن اپنے پاک پیغمبر دا سچا فرمان سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔